Previous topics ki chikam de mung de insert khabar ya tari completely chikam de discuss kade vich insert ki mung sar sa khabar ya tari sare pa insert ki mung chikam de screenshot pele like for example screen na recording kol wale screen recording mane ba click ki chikam kam ta amal ke kam options to kolave kam chikam de paagi mane ta amal ke sahi da aga tool chikam de ta sar sikhi gi aga tool chikam de ta sar open ki gi sahi da kam shizuna chikam de ta open ke kam shizuna chikam de ta hide ke aga chikam de ta sar sikhi region selection ki gi obe chikam de region to so kolashi par recording mane recording na ba chikam ne tasra bada open shino ji ki chitas kam amal ke kam shizuna kolave kam khabar atare ta ke tik show kana da bada ge mutabik se ki da mutabik bata sar chikam de da ki tik show age na bad bel ta ji jase ki da pause ki badi ji mane bakli ki na video tasra eight shi gor ta chikam da click me tasra bada open shino ji ki tik show na gor da pura khabar pura complete ita ta chikam ne gor pura khabar atare pura information ta sula tar ki tik show da se dinam makti chakam videos ma kadiwa da gor da aga videos da tik show pa khabar atare bani tik show damun sar se show damun sar the insert khabar atre screenshots screen recording ki show next mun sar the design design sakar kai design zamun chikam de slide la zamun chikam slide de agila khais design war kai sai da khaista kai la kada bilkul simple le zam yara zama da de study design zama da se pakar de zama design da se pakar de tik show chikam design sta so khwak shi kam effects sta so khwak shi aga design aga style chikam ta so kole shi aga design aga style ta so dil ta chikam de implementations dagi kole shi tik show la kasanga design sta so pakari aga se kisma design aga se kisma style dije na ta so chikam de so kole shi dije na chikam de ta so implementations kole shi chikam design de khoki aga design ba select ki aga bata sa dil ta chikam de control slides bane chikam de apply shi clear ka for example tasara internet na ta download kri tasara no themes prati ta dijina dijina chikam de kole shi aga themes save kol wala ta dijina chikam de saving na hum kole shi be kada kada background ko khni color malar wala change ke dijina wala gora color na malar nam change kole shi kam color de khoki aga color chikam ta pari wani sa kole shi pari wani chikam de implementations da ge kole shi tik show daga se kata sta fund ni khok design style de likalo ni khok de likalo style change ke dijina gora tool de likalo style na dijina changing kole shi مختلف قسمه افیکٹس را واست واڑی مختلف قسمه افیکٹس چکم نے پکرا واست ہے ٹھیک شو بیک گراؤنڈ سٹائل دی بے پکاری بیک گراؤنڈ سٹائل دی چکم نے گورا مختلف قسمه بیک گراؤنڈ سٹائل والا ور کولے سنگ استا سو کو خیرا سی بیک گراؤنڈ سٹائل تل دی جنا امپلیمنٹیشنز کولے شی اگے نہ بعد من سر سلائیڈ سائز دے سلائیڈ سر ہمیشہ من سر دو قسمه یو سٹینڈرڈ دے یو وائڈ سکرین دے ٹھیک شو سٹینڈرڈ من سر چکم دے اگا یو خلق استعمالی چ اگا سر چکم دے سے شیوی چ اگا سر چکم دے ایل سی ڈی وی یا مختلف ایل سی ڈی من سر سٹینڈرڈ وی او من سر چکم من سر پروجیکٹری یا من سر لینڈ سکیپ چکم ایل سی ڈی جا من سر وائڈ سکرین وی نو تب دا سیٹنگ بتا سو پہلے نہ کوئی ٹھیک شو کا سٹینڈرڈ دی پکاری اور کا وائٹ سکرین دی پکاری سنگا تا کول واڑے رچ کمے دی جنہ امپلیمنٹیشنز کولے شی بیا فارمیٹ بیک گراؤنڈ دے کتا واڑے جے خپل مرضی سے بیک گراؤنڈ می گراؤنڈ دی ڈیزائن کول واڑا مختلف قسم دی جنہ گور سنگا بیک گراؤنڈ دی پکاری سنگا ڈیزائن دی پکاری اوما خبر دی چکم تا سم واڑے ایکسل کی کڑی سائز نور پکی ہی سم نشتا ٹھیک شو دا مون سر کمپلیٹ دی خبر اتری وی ٹھیک شو نیکسٹ مون سر دے ٹرانزیکشنز یاد ساتھی ڈیزائن ٹرانزیکشن اینیمیشن دا سلور مینیو دا سی مینیو چې دا از د کی بس تا پاور پوینټ از د شو ٹھیک شو ٹرانزیکشنز همیشه یاد ساتھی ٹرانزیکشنز مون سره استعمالی کی د سلاید ویو د پاره مطلب سلاید بس څنګه کولاوی کی دا د اوپننګ د پاره د سلاید د اوپننګ د پاره استعمالی کی لګا څنګه فار ایگزامپل زورتا وېما چې زما سلاید چې کوم دی فار ایگزامپل څنګه کولوکا زما سلاید چې کوم دی فار ایگزامپل دا سی فارم کی کولوکا خاری کنا دا مون سره ګور سٹول سلاید افیکټ دی چې کم افیکټ دی پکاري کم ډیزاینز دی پکاري اغه ډیزاین چې کم نه سکول شي اغه ډیزاین چې کم نه د پخپل ټیکس پخپل اغه باندې چې کم نه سکول شي ته چې کم نه اسانه سره اپلای کول شي لکه فار ایگزامپل زما دا چې ډیزاین پکاري نو دا وته تاسو چې کم نه تاسو ډیزاین راشي ٹھیک شو دا ډیزاین بو څنګه کولاوی ګور دا مون سره چې کم نه سشي دا مون سره د لیفټ سایډ نه کولاوی رائټ سایډ نه کولاوی کی زم چې یره نه ټاپ نه کولاوی کی دا وګوره بره نه کولاوی کی ٹھیک شو کزو تم رائټ نه نو رائټ نه کولاوی کی مختلف قسم موشنز دي څنګه موشن ته ورکول واړی غو موشن چې کوم دته دي نه ورکول شي ستا په فار څنګه ډیزاین سره چې کوم دته کولاول واړی نو چې کله زدا څه کما دي نه کما اپلای ټو ال اور زه اف 5 بٹن پریس کوم نه زما چې کوم دې ګور زما دا سلاید چې کوم ویو دا سلاید چې کوم نه ما سره دغه سی خسته فارم کې کولاوی کی دغه سی انټر کما دغه سی ما سره بل سلاید صحیح ده دغه سی بیا انټر کما انټر نه بعد به ما سره بل سلاید ٹھیک شو بیا انټر کما ما سره بل سلاید راشي ٹھیک شو اټس مین دا دې نه مختلف قسمه تاسو کولای شي مختلف قسمه چې کوم دې ته ډیزاینینګ دي نه اپلای کولای شي ستاسو خو خلاص څنګه سټایل څنګه افیکټ ور کول وای ٹھیک شو نو دا دې نه تاسو کولای شي دې نه به پریویو هم کاته شي څنګه به کولای نو دې نه مختلف قسمه سره کولای شي مختلف قسمه چې کوم دې اپلای کولای شي کم ستاسو خو ٹھیک شو
نیکسٹ دی چکل زویم چدا کلا اوپن کی گغی سر دیو ساؤنڈ ہوم راجی لگا فار ایگزامپل دا ساؤنڈ دی پاس راجی یا فار ایگزامپل لا کوائن والا وار سر راجی نو تاسو گوری کلا چیز اپلائی ٹو آل کما او دا پریویو اے اخکاری مون سر چکل زدا پریویو کما گورا دا مون سر آواز ہونتی رائی ٹھیک سو نو اٹس مین دا چکم دے مون سر دا فارم دے کلا چیز دا سلائیڈ رن کما نو رننگ نہ با چکم دے گورا دا مون سر چکم دے اوپن شی اوپن کوئی دونا با چکم دے بیز انٹر کما گورا بے مون سر گورا مون سر چکم دے سلائیڈز راجی ٹھیک سو دا مون سره اوس فار ایگزامپل دا خو چې کم دی مونږ سره داسې فارم کې راځي زم چې ردی لسل ډیوریشن سی وکړم ځکه کله چې 5 بٹن پریس کم چې دا سلاید لک معمولی په مزه غوړ ډیر زر کولاوي زم چې دا لک په مزه کولاوي نظر اعظم دي چې ډیوریشن والا سره کوم ډیوریشن والا چې کم دی سی وکوم اپلای ټو آل F5 اوس تاسو ګورئ تاسو سلاید بډې ډیر پارام آرام غوړخکاری ډیر په مزه مزه او ډیر پارام آرام چې کم دی کولاوي چې ډیوریشن سی وکوي سلاید په پارام کولاوي چې ډیوریشن کم وي دومره و چې کم دی تاسو سره سلاید فاست کولاوي ها نیکسٹ مونږ سره اپلای ٹو آل سپا استعمال کی کم کار ته یو سلاید کی هغه پټور سلاید اپلای کول لپاره مونږ اپلای ٹو سلاید استعمالو ٹھیک شو بیا مونږ سره دی ایڈوانس سلاید ایڈوانس سلاید کې آن ماوس کلک ګور چې کله دا F5 سره رن کمه 5 بٹن سره نو دا مونږ سره چې کله ما کلک نه کړي ګور دا مخ کې نه زی چې کله ما کلک نه کړي دا مخ کې نه زی ٹھیک شو نو زم چې دا زم مخ کې زم اٹومیټک دی زی نو اٹومیټک تلو لپاره مونږ سکو آن ماوس کلک نه بچی کلر کې افټر کې ګور یو مونږ سره مینټ ته یو مونږ سره چې کم دی سیکنډ یو مونږ سره نه نو سیکنډ دی نو ستا خو خرج ته څنګه ورکول غواړي زوال اور کوم فار ایگزامپل سلور سیکنڈ بعد دیشی کم دی دس لائک پر چینج کی اپلائی ٹو آل F5 بٹن اور پریس کی نو سلور سیکنڈ بعد بچی کم دی تاسو سر سکی کی سلور سیکنڈ بعد بچی کم دی اٹومیٹیکلی تاسو سر سلائیڈ چی کم دی چینج کی گور تاسو گورے اٹومیٹیکلی سلور منٹ بعد بتا تاسو چی کم دی سلائیڈ چینج ٹھیک شو اٹومیٹیکلی سلور منٹ بعد بچی کم دی تاسو سر سکی تاسو بچی کم دی سلائیڈ چینج ऑटोमेटिकली सर्वरमेंट अबाउट चेक में तथा बस ये ऑटोमेटिकली तथा सर्वरमेंट अबाउट स्लाइड चेंज की ठीक शो इट्स मीन द इधर अगर सर्वरमेंट अबाउट बता सर चेक में स्लाइड इफेक्ट स्लाइड चेक में शो बता सर ओपन की क्लियर है نو دا مونږ سره شه دا مونږ سره ان ماوس او دا مونږ سره افټر ٹھیک شو تدې چې کوم دې خپل مرزه یک ماوس کلک کې یو داسې کې استا ٹھیک شو دا مونږ سره شه دا مونږ سره چې کوم دې دا خبره اترې وي شری دا مطلب مختلف قسمت ډیزاینینګ مختلف قسمه سټایل سی کوم دې تور پر خدا ټول د ترانزیکشن ټول پر سلایډز باندې اپلای کیږي ٹھیک شو اوس په مچ کله ز ترانزیکشن اپلای کما سی اپلای کما فار ایگزامپل ز ترانزیکشن اپلای کما نو ما سره د لیکلم یو خستا سټایل کې راځي ناګه د پار زسو کومه انیمیشنز ته زما انیمیشنز اپلای کیږي ز د پار انیمیشن وی حرکت ته موشن ته وي صحیح ده کنه نو انیمیشن مونږ سره شری انیمیشن دا چې کوم دې پر ټیکست باندې اپلای کیږي ٹھیک شو فار ایگزامپل دا ما لیکو هم تراغم فار ایگزامپل دی سائز ملک سی واکو ٹھیک شو دا می رائٹ صحیح دا کنا دا ما صرف فار ایگزامپل چکل از سلائیڈ کولا اوم کنا نو سلائیڈ کولا وی دو مون سر چکم دے فار ایگزامپل نو انیمیشن یاد سات یا کو پ ابجیکٹ اپلائی کیگی اور یا کو مون سر پسی اپلائی کیگی یا کو مون سر چکم دے پ لیکل اپلائی کیگی فار ایگزامپل زی یو نیو سلائیڈ الم او نیو سلائیڈ کیز سو کوما یو نیو سلائیڈ کیز رازما انزرٹ ترازم او پ انزرٹ کیز یو شیپ الم فار ایگزامپل دا یو شیپ ما ڈرا کو صحیح نا فار ایگزامپل دا یو شیپ چکم دے ما ڈرا کو ڈرینگ نہ بات سو کوما ڈرینگ نبا چکم دے اس گورے مونگ سر پا انیمیشن کی چکم دے کلا چھ اوبجیکس سلیکٹ نی کنا نو مونگ سر چکم دے سو چھوی انیمیشن بائی ڈیفال کارنا کئی ہائیڈ بھی ٹھیک شو نو رازم جسو کو ما سر انیمیشن دی انیمیشن اپلائی کی گی یا پا اوبجیکٹ مانی یا پا ٹیکس مانی ٹھیک شو نو جب کلک کو ما پری بانے چکل کلک کو کم نو دا ما سر ایکٹیو شی ایکٹیو کول نباد بیسو شی مونگ سر اکٹیو کول نبا چکم دے مونگ سرا اس دی کی دری قسمہ ڈیزائنز دی سالور قسمہ بلکی یو مونگ سر دی انٹرنس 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 و تیرے دے انٹر نا انٹر مین دے داخل ہونا دا بو وینا او دا بستا پا ایم ایس ورڈ اتسا پا پاورپوائنٹ کے با داخلی کی ستا پا سلائٹ کے با رازی جوڑی کی با بلے ایمفیسس ایمفیسس با چکم دے مونگ سرا دا بو وی خودی کے مختلف قسمہ چینجنگز رازی صحیح نا ایگزیٹ ایگزیٹ با چکم دے مونگ سرا وی او ختمی کی با او بل مونگ سرا موشن پات دے دا پا یو خاص وی بانی پات وی لارے تا پا یو خاص وی پا یو خاص لارا بانے بدا چکم دے موشنز کئی بے دا کسی دا انٹرنس چکم دے مور افیکٹ دلتا پراتری دا ایمفیسس دلتا مور پراتری دا سی چکم دے دا ایگزیٹ دلتا دا موشن دا ٹول مونگ سرا بے چکم دے ادروائز نور ہم دے گشت رے اس فار ایگزامپل زر آزما زیم چی دا پیلے نی اور دا جوڑی گی دا آگے دا پارا بدا سو کم فار ایگزامپل دلتا زیو ڈیزائن اپلائی کم فار ایگزامپل شیپ ما یو شیپ اپلائی کو صحیح دا کل چیز دی پریویو گورم
کله زدا پریویو ګرم ګره دا وینو جوړیږي چې کله زدا پریویو ګرم نظم چې دا ډیزاین دا سیمه ته سرکل فارم کې کولاویږي یا سرکل نه ماته باکس کې کولاویږي یا باکس کې نه ماته ڈائمنڈ کې کولاویږي ٹھیک شو نو چې کله ته F5 سره پروګرام رن کی نو دا شیپ وینا ګره تاسو سره جوړیږي دا سره جوړیږي نو دا وی انټرنس دا کوم یو افیکټ وی انټرنس به دا کوم سره ایمفیسس دی لکه فار ایگزامپل ز اوبجیکټ کلر چینج کولوانم ښکاری چې کله زپ F4 باندې کلیک وکم دا موږ سره ګره مختلف قسمه اوبجیکټ کې به وی او هغه کې مختلف قسمه چینجینګ کلر افیکټ به پکې راځي کلیئر بیا موږ سره دی ایگزیکټ ایگزیکټ سره کار کوي فار ایگزامپل ایگزیکټ موږ سره دا کار کوي چې فار ایگزامپل تاسو نو افیکټس ور کړی دي هغه افیکټ به تاسو سره کیږي هغه افیکټ به چې کوم دی تاسو سره آؤٹ کوي وی بنا وی به هغه به تاسو سره آؤٹ کیږي ٹھیک شو فار ایگزامپل څنګه ما چې کوم دی جنہ اپلای کو وسه ما دی جنہ چې کوم دی اپلای کو او ماغه شیپ می اپلای کو ٹھیک شو ز اف 5 بٹن پریس کوا انټر کوا نو ګور ما سره چې کوم دی سه شو شیپ وی او ختمي اف 5 بٹن ما سره ګور شیپ وی اور ما سره چې کوم دی ختم شي کلیئر نو اٹس مین مطلب دارے چې ما سره درې قسمه دي انټرنس ایمفیسس اور موږ سره ایگزیکټ بل دی موشن پاتھ موشن پاتھ ډیر زبردست چې کوم دی موږ سره کمانډ دی فار ایگزامپل دا ما سره چې کوم دی یو شیپ دا په یو خاص موشنز باندې چې کوم دی حرکت کوي صحیح ده نظر اعظم سے کم فار ایگزامپل ما سره ڈیفرنٹ قسمز کی موشنز دی کم موشنز تا پکره ته دی نه شو کولای صحیح ده فار ایگزامپل ز لائن موشن دلم دا ما سره ګوره یو لائن موشنز راو ٹھیک شو تاسو ښکاری دا لائن چې کم دی نه سیوا کولم شمه کم ولیم شمه صحیح دي کې مختلف قسم قرضم راوستې شم دا لائن تاسو څنګه پکار دی دا لائن چې کم دی تاسو څنګه ستا پکار یغه چې کم دی دی نه مختلف قسم چینجینګ دیږي کولای شي ٹھیک شو نو زه کرا شم فار ایگزامپل F5 بٹن سره دا رن کم نو ګوره دا چې کم ابجیکټ کی دا زمو په هغه موشن کې چې کم دی حرکت کی چې کم موشن سکیما دیتا وی خولوی کدا لائن تا کمول غاڑی سی وا کول غاڑی دی جنہ چکم دے سکو لے شی دی جنہ چکم دے کمول سی وا کول شی نیکسٹ مونږ سره سو دا چکم دے مونږ سره دی خبره اترې وی ٹھیک شو اوس راځو پدی باندې یو پریکټیکل ایگزامپل کو پریکټیکل ایگزامپل مونږ سره شی مونږ سره چکم دے فار ایگزامپل زل ٹیکس لیکم زل چکم دے سلیکل سو ٹیکس روڑ غواړم فار ایگزامپل اعظم ٹیکس باکس تا یو باکس ڈرا کوما دلته فار ایگزامپل ز یو ٹیکس رائٹ کوم فار ایگزامپل دا یو سٹوری دا ما چې کوم نه فار ایگزامپل یو ٹیکس رائٹ کو دا براون فاکس دا ما سره شي دا ما سره فار ایگزامپل یو سٹوری دا دا لازم فار ایگزامپل په سنټر لائن د دې سایز چې کوم دی فار ایگزامپل زلګ سیوا کوم کلیئر دا لک دا موږ سردا سی فارم کې شو دا چې دې چې کوم دی زلګ سایز سیوا کوم صحیح ده لازم دا چې کوم دی فار ایگزامپل زلګ دې کوم کلیئر دی دا ما سره چې کوم دی فار ایگزامپل دا ما سره دا آپشن دراو ٹھیک شو دا ما سره چې کوم دی فار ایگزامپل یو سټوری دا کله چې دا پروګرام رن کوم دا بالکل سیمپل لازم چې کله زه ترانزیکشنز تراشم په دې باندې فار ایگزامپل ما ترانزیکشن اپلای کو فار ایگزامپل دایو دا ما سره یو ترانزیکشنز راو ٹھیک شو اوس زه غواړم چې دا ما سره اتوماتیک دی هم اوپن کیږي زه دینه ول ورکوم فار ایگزامپل 3 سیکنډ ورکوم یا 4 سیکنډ ورکوم صحیح د دې نه چې کوم دی ورکول شي ٹھیک شو دا چې کوم اپلای ټوال اپلای ټوال نه بعد راځم انیمیشنز ته اوس انیمیشن کیسه کول غواړم انیمیشن نه بعد پهل راځم ډیزاین ته په ډیزاین کې دی لایو خسته غونتی بیک گراوند ورکول غواړم صحیح ده کنه دل یو خسته غونتی بیک گراوند ورکوم پهلا یو افیکټ ولا ورکوم ٹھیک شو دا یو دا چې کوم دی یو بیک گراوند یو ډیزاین می ولا ورکو ډیزاین نه بعد به راځم سو کوم فار ایگزامپل دا لک بولډ اوس زم چې کله ما سره دا پروگرام رن کیږي نو ګوره دا خو ما سره F5 چې کله زه پریس کما نو دا خو ما سره چې کوم دی اتوماتیکلی ما سره سلایډ شو راغه خو ګوره لیکل او ما غسی ٹھیک شو زم چې دی لیکل ډیزاین هم زوار کول واړم دا بس الیک کم دا ابجیکټ هغه نه واځه کوم انیمیشن ستر اعظم نو زه سره کول واړم زم چې دا نوی اور دا ما سره پیدا کیږي نو هغه د پاره مونږ څه کوو دا هغه د پاره چې کوم دی فار ایگزامپل چې کوم سلایډ تاسو سره انټرنس کیدی کوم سټایل تاسو سره انټرنس کیدی هغه سټایل چې کوم دی تاسو سره په ایگزیکټ کې هم شته صحیح ده نظر اعظم زه کوم فار ایگزامپل زه اپلای کوم مور انٹرنس افیکٹ تر اعظم مور انٹرنس کی ماسر مختلف قسم دی ز فار ایگزامپل اسپینر فار ایگزامپل کریڈٹ فار ایگزامپل ڈراپڈ فلوٹ ٹھیک شو فار ایگزامپل داسی یو ڈیزائن میں اپلائی کو اپلائی کی دو نہ بعد ویسے کوما اپلائی کی دو نہ بعد اخو ماسر چکم دے اپلائی شو ٹھیک شو نیکسٹ بیس کوم فار ایگزامپل کچری دا ټول ابجیکټ سلیکټ کړو دا دری پیراګراف لري پر درو باندې باندې یو شي کوم دی ډیزاین لګي خو زه الګ الګ ورکول غواړم لہذا زه به داغه د پاره الګ الګ پیراګراف ډیزاین سلیکټ کوم هغه نه بعد بدیل فار ایگزامپل زور کوم کم یو سټایل هغه بدلته ورکم شیپ
yeah, for example shape na zara azam more entrance effect ta dil abache kam ne split for example more effect ta aur dil azam work ma dropped no da abache kam ne sakai da bas select kai aur agla baso ki more entrance effect ta balashi aur agla baso var ki drop wala var ki sahi na drop na baad baso ki da bas select ki agla baad be more entrance effect ta laashi drop na baad bache kam ne dil var ki flip Saida flip nabad bachi kam de dam select ki selection nabad beso ki more entrance effect abalashi aur munsara chi kam stasu chi kam de flip de wheel tick shows about dao damasra three designs chi kam de munsara apply shu kala chi za da pal chi kam slide de agaran kamano pehla ba masara transition munsara transitions rashi transactions transaction nabad bagura da design rashi gurakhari da gena ba chi kam de بے بتا سر دویم دا ڈیزائن ناشی اور دریم چکم دے دا ڈیزائن ناشی ٹھیک شو دا مون سر گورا دا مون سر دیو مون سر چکم دے یو سٹائل لاو چ سنگ دا ما سر را غزم چ دا دغه سی لار کی دغه سی وی دغه سی پات کی دا ما سر ایگزیٹ ہوم شی ٹھیک شو تو داګه دا پار زس کوما داګه دا پار چکم دے ز سو کوم فار ایگزامپل دا سل کوم چکم سٹائل ما دی ل ور کڑے ڈراپ ٹھیک شو کنا کزر اعظم دی جی دا سٹائل اپلای کوم نو دا چکم سٹائل مر کڑے داتی ختمی گی بل سٹائل پدی باندې لگی چ ملٹیپل سٹائل لگول واڑی نو داګه دا پار مون سر یو اپشن دے ایڈ انیمیشنز اعظم ایڈ انیمیشنز اوزر اعظم چرتا مور ایگزیٹ تر اعظم اور مور ایگزیٹ کی زرا اعظم بے میدل ڈراپ اور کرتا بس ڈراپ سلے کی او نگور داما سر چکم نے سے داما سر یو یو چکم دے ڈراپ کی اگے نہ بعد بے چکم دے سے کم بیا بدا سلے کم اور ابشم ایٹ تا دل میں چکم سٹائل ور کرے فلپ میں ور کرے مور تا بلاڈ شم او دل ور کم سے شدیل ور کم فلپ دا کس یو بے دا سلے کم او دا بچکم نے سے ایڈ انیمیشنز تا براشی مور اینڈنس تا براشم او فلپ نہ بعد بسو کم دیتا وہ بھی دا ٹول ما سر اپلائی شو اپلائی کی دو نہ بعد F5 بٹن دا سو پریس کی او دا سے چکم دے دادی ویوز چکم نے کتے شو ٹھیک شو گور دا مون سر سکی گی دا مون سر چکم دے جوڑی گی دا مون سر سکی گی دا گور جوڑی گی پہلا دا ٹول براشی اگے نہ بعد گورا دا مون سر ڈراپ ڈاؤن جی صحیح دا دا مون سر گورا ختمی گی گورا بے اور پسی دا چکم نے دا سی پیدا کسی مون سر چکم دے دا ٹیکس مون سر سکی گی مون سر چکم دے ختمی گی ٹھیک شو دا مون سر سشیو دا مون سر عمدہ افیکٹس دی مختلف قسم چکم دے افیکٹ تے خپل مرضی چکم دے اپلائی کرے چھن انیمیشن ہمیشہ ات ساتھی پ اوبجیکٹ مانی یا مون سر پ ٹیکس مانی اپلائی کی دا کسی مون سر چکم دے بے مون سر افیکٹ اپشن دی افیکٹ اپشن سے کار کی افیکٹ اپشن مختلف قسم اثر لڑا کی لگا فار ایگزامپل ال ایٹ ونس مطلب دا دا ٹول نہ چکم دا یوز اپلائی کی ٹھیک شو یا بائی پیراگراف پیراگراف بائی پیراگراف بے اپلائی کی جے تو مختلف قسم سٹائل ورک کولے ٹھیک شو ایڈ انیمیشن سر تا ملٹیپل ایڈ کولے چھ لگا پ یو باکس مانی پ یو ٹیکسٹ مانی تا ملٹیپل چکم دے سلا گورے ملٹیپل چکم دے تا انیمیشنز لگولے شی انیمیشن پن چکل تا سر اوپن شی نو انیمیشن پن کی چکل تا دا پلے کینو گرا دا دیز نہ دا پٹ تیری کی دا ٹول افیکٹ اس دا سی اپلائی کی شو ددی ہر یو چکم دے خپل خپل کلر دے کتا سو گوری دا انٹرس مون سر گرین کلر دے دا ایمفیسس مون سر دا سی چکم دے مون سر یلو کلر دے او مون سر دا ایگزیکٹ ریڈ کلر دے نو تا سو کتے شی دل تا ہوں ما کلر نہ دا کلر نہ پہچان دے ضروری دے ٹھیک شو ددی جنم گرا دی ڈیوریشن تسی وا کولے شی کمولے شی صحیح سنگ استا پکارے اگر ست کم دے دیزن ڈیزائن جوڑو لے خپل مرزا انسان پ ٹھیک شو بے دے ٹریگر ٹریگر سے کار کئی ٹریگر مون سردا کار کی فار ایگزامپل زیم چدا فوکس براؤن سٹوری دار ما تے نشو کی انداز سو کم رازم بائی ڈیفالٹ لازو ٹیکسٹ باکس نمبر 4 ز ٹریگر کول ہنگو دا اپشنز دل ترا ہن چکل از F5 بٹن پریس کم ندا دا فوکس سٹوری بن شو کی نور بتاتا چکم ڈیزائن دے بتاتا گورا شو کی خاری مون تے چکم دے سٹوری والا نہ راجی نور چکم دے ال بائی ڈیفالٹ ما تے شو کی انیمیشن پینٹر سے کار کئی انیمیشن پینٹر دا کار کئی انزرٹ تر اعظم فار ایگزامپل زرا اعظم یو نیو چکم نے سو پما یو نیو سلائیڈ رالم ہوم اور ہوم کے سو کم فار ایگزامپل یو نیو سلائیڈ رالم صحیح نا نیو سلائیڈ نہ بات سو پما نیو سلائیڈ نہ بات پری بان ڈیفرنٹ شیپس اپلائی کم لگا فار ایگزامپل یو شیپ دا شو کلر میں ریڈ فار ایگزامپل بل شیپ میں دارا واخس تو دیلا چکم نے فار ایگزامپل زرا اعظم ڈیزائن دایو ٹھیک شو دا سے میں فار ایگزامپل یو شیپ دارا واخس تو اگلا چکم دے فار ایگزامپل سے ڈیزائنز ورکم دا سی ڈیزائن ورکو ٹھیک شو دا سی مختلف قسمتا چکم دے ڈیزائنز را والے اور ڈیزائن نبا چکم دے سو کئی ڈیزائن نبا چکم دے مختلف قسم دی لتا سو ایفیکٹ مختلف قسم دا ور کی ٹھیک شو پس فار ایگزامپل زرا اعظم بدی یو باکس مانی سو کمپری یو باکس مانی چکم دے انیمیشن اپلائی کم فلائی یا فار ایگزامپل فلوٹ یا
صحیح مختلف قسمت تاسو کوم دي جنا اپلای کولای شي چې څنګه تاسو اپلای کوي هغه ټول ډیزاین هم سره شته دلته صحیح تاسو اپلای کولای شي اوس انیمیشن پینټر سره کار کوي دي جنا پوره ډیزاین ځوچته او پدې نور باندې اپلای کی لګا انیمیشن پینټر پرې باندې کلک ګور پدې اپلای شو پدې اوس دا ملټیپل ټایم نه کیږي نو پدې بټابل کې بیا پدې اپلای کا بیا پدې اپلای ٹھیک شو دا ټول ماسر چې کوم نه ګور اپلای شو بیا اسکیپ بٹن دا به ختم شي نو چې کړه ته F5 بٹن پریس کی تاسو رچ کوم دیسه شي تاسو سره دا ڈراپ ڈاؤن ختم شي تو ڈراپ ڈاؤن نه با چې کوم دی به تاسو سره دویم سلاید راځي او دویم سلاید نو غوړو دویم دارا او غوړو دویم دارا او دریم دارا او سرورم دارا او صحیح ده ګندا ما سره غوړو دارا ٹھیک شو اور هغه نه با چې شي هغه نه با چې کوم دی ډایرکټ مون سره سلایډز ختم شي ٹھیک شو دا مون سره شي دا مون سره ایڈوانس انیمیشن بیا دې سٹارټ چې کله زه ورته کلک ان کلک یا وذ پریویس یا افټر ٹھیک شو کنه لکه مطلب چې کله زه کلک کوم دا دی راځي یا دا دې نه بعد کې راځي لکه زه وذ پریویس هم کنه نو دا به ټول نه بعد کې راځي ګور دا زیرو شو بیا که فار ایگزامپل زه هم چې وذ افټر دا به ټول نه پیل راځي ٹھیک شو نو اټس مین دا چې تاسو څنګه کول غواړي هغه څه کم دې ته ډیزاینینګز برابر ولې شي بل دې ډیوریشن ډیوریشن مینز دا رې کنه زم چې کله دا انیمیشن راځي کنه نو دا د لکسلو راځي لکه څنګه چې ترانزیکشن کې مې ورکړ چې کله دا ځسی واکوما اور دا ځسی کما دا چې کم نه زرا شما او ز اپلای ټو ال کم F5 بٹن پریس کم چې زما سونه ترانزیکشن راځي دا ډیر پارا مرام اور اس لوس په راځي په کم ځکه ګوري ورته ها ګوره زما دا سلاید سونه پارا مرام راځي کاری دا سلاید ګوره سونه پارا مرام دا ګوره دام سر سے شہید دام سر چھے کم دے ڈیلے دے ڈیوریشن مطلب دا پارا مرام چھے کم دے تر آوستے شلی زینا نیکسٹ دے ڈیلے کرنے تو تنورم ڈیلے کول واڑے مطلب دا انیمیشن چھے کم دے دلازیو سرٹنلی نمبر ور کول واڑم بزیم چھے خواب پارا مرام خم ازیدار ڈیلے چھے کم دے فام کی راجی ٹھیک شو نو تدیزی نمبر کولے چھے موو ایرلی ایلر موسا چھے کم دے دا تر تویچ دا دینا دی پیل راجی دارے دینا بات کی راجی صحیح دارے پسویم نمبر بانے راجی تیو شے مخ کے کول واڑے دا بگیننگ نا سٹارٹ کول واڑے صحیح دا او یا دا اینڈ نا سٹارٹ کول واڑے ٹھیک شو کنا نو تدیزی نا چھے کم دے موو چھے کم دے سکولے چھے دیزی نا چھے کم دے earlier che kam de earlier mun sara beginning na start ali aur mun sara later che kam de da tole na last ke che sunga ta shopper wala aste shopper gor da 4 number tara da 1 shuda 2 shuda 3 shuda za first na kam da mun sa 1 shuda 2 shuda 3 da phone wagera aur design ta kam de designing changing policy da mun sa se shuda mun sara design aur transaction aur animation mein daram che bare wale masla su concept exact clear che